مومنین اکرام، وقفہ نماز اسی 20 منٹ اور انشاءاللہ وقفہ نماز فوراً بعد وسیم بلوچ صاحب رضا کیتا عقل ماری علی جلدی آ مدد ٹائم ہی علی آیا علی جنگ ودا کرندا نبی دے کھڑے دے عقل ماری یا علی آ سائی کٹ گین علی مسکرا کے تے نمبر چجے کر حضور دے وچ تا گال مکدی مکائی نہ آوا بقول تے دے ایمان کلے کفر دا کلا ڈھائی نہ آوا چلو سائی بل چکھڑے سا اے کوٹ خیبر اڑائی نہ آوا جے تے دے یاراں کڈڑ کے ریتے اونا دی گردن لہائی نہ آوا توجہ علی فرمانا تو بے قرارن تے میں قرارا زوار زہرے گلی گلی ہا او لوگ بہ ہن جو بھائی دے رہ گئے تے سائی نہ آوا جو میں علی آ بہت مہربانی کوئی لمبی چوڑی مجلس میں پڑھنی نہیں مختصر دی مجلس ایک سلوات رل کے پڑھو جا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیوں آدم بین الماء و تین سلوات صاحب تاج المرائی سیدنا و شفیعنا ابل قاسم محمد محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین صلوات والا خیہی و وزیرہی و خلیفتہی و ابنمہی امیر المومنین امیر دی ذات اچی صلوات والا سید دل جلیل دل مخدوم دل مقدسا دہر دل مدہر عالم دل عاملا و صدیق دل کبرا المدفون دل زیران والمغضوب جاران سید دل نسائل عالمین سر دی ذات کمند کر کے سلوات دردا بھری سنا کہانی ہو سین دعا ہے بانیاں دی محنت قبول ہوے مشہور ہے زمانے دے قربانی حسین جنہ بزرگ کا پوچھنا ہوئے سر چڑھایا سلطان الذاکر امن بھائی بھٹی کی قلم دا لکھا ہے مصدق سے مشہور زمانے دے قربانی حسین کیڑی کیڑی قربانیاں
شادی کمر جتروڑی عباس دی موت نے علی اکبر ضعیف جگی دی جوانی حسین علی اکبر دے بعد حسین دی داڑھی سفید ہو گئی کیوں رکے نئے خلقت نو ذکر حسین تو اے ماتم زلجنا ہے نشانی حسین حسین دا گھر بین بھرا گزر پاوے دن دی مدت تو دانگے دامی دا دی کربلا دا میدان ستارہ وی دے لکھے نے حسین دے اکبر دے حسین ٹوے دے وقت سدین دے وقت ٹوے دے وقت سدین دے آدھے میرے لال میں گداری چوما علی اکبر دے بابا نہیں وجنا میں نہیں وجندہ سروں دے ہوئی شامی حسدین حسین فرمایا ٹروان جا نصرے سے اللہ گواہ علی اکبر گھوڑے دے سوار ہویا علی اکبر گھوڑا ٹورا علی اکبر مطمئنے باب نہیں سڑنا بھیڑی نہیں سڑنا بھوپیا نہیں بلاونا اللہ گواہ انو علی اکبر گھوڑا ٹورا انو حسین زمین دے پاس اڈٹھایا اکل مار گیا دے اجڑ گیا میں ہاں تا بطول دا پتر دیوے دیوے اکبر دا گھوڑا بھائیدہ بنجے تو میں دے پیرا چو نکل دی بنجے اللہ گواہ انو اکبر دا گھوڑا بیا بھائیدہ انو حسین نال بھجنا شروع کی دے دیوے غازی ٹیبے دے کھڑا بھی موت ماتم کرنا یا لتا ہے حکل مار گا دے اکبر جنگ دے چوکن مڑ کے دے قرآن ودا جھڑ دے اکبر زین جھوڑیے حکل مار گا دے بابا دایا گوئی نس دے زا